به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. اٹھے جا کے پیਣੀ بڑی مشکل اٹھے عملاں دی سخت پر چول ہووے اٹھے کم نہیں یارو سفارشاں دا سارا کم اٹھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو منہ بولیا بول ہووے دے کولوں فرشتیاں کی پوچھنا او خزانہ توحید دا جس دے کول ہووے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام
امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں تلاوت کر چکیا ہاں، اللہ فرماندے نے اس دنیا کائنات اندر اگر کسی نو میں ہدایت والا من و ان بنایا ہے تے نبی پاک تو بعد صحابہ اکرام نو بنایا ہے۔ صحابہ اکرام جس طرح دیاں نمازاں پڑھن کے سانو اعتماد کرنا پے گا، جس طرح صحابہ نے رکوع کیتا ہے سمجھیے کہ اللہ دے نبی نے بھی اس طرح کیتا ہے، کیونکہ وہ لوگ نے جنہاں نو اللہ پاک نے دنیا دے اندر مضبوطی اور اعتماد دا ٹکٹ دیتا ہے کہ فرمایا لوگوں بعض بندے ایسے نے دنیا اندر لیکن ہے تھوڑے نے صحابہ اکرام جنہاں نو میں دنیا تے ٹکٹ جنت دا جاری کیتا ہے۔ امام دی بات دے اندر اختلاف ہو سکتا ہے، امام ابو حنیفہ رحمہ اللہ ساڈے نزدیک عزت والے نے، امام صاحب دی بات چھڈی بھی جا سکتی ہے، منی بھی جا سکتی ہے، منی ہو جا سکتی جڑی قرآن و حدیث دے مطابق ہے۔ امام مالک دا سی احترام کرنے ہاں، انہاں دی بات نو چھڈیا بھی جا سکتا ہے، منیا بھی جا سکتا ہے، منی ہو جا سکتی جڑی قرآن و حدیث دے مطابق ہے۔ امام احمد بن حنبل دا سی احترام کرنے ہاں، انہاں دی بات نو چھڈیا بھی جا سکتا ہے، منیا بھی جا سکتا ہے، منی ہو جائے گی جڑی قرآن و سنت دے مطابق ہوئے گی۔ امام احمد بن حنبل دی بات نو چھڈیا بھی جا سکتا ہے، شافی دی بات نو چھڈیا بھی جا سکتا ہے، منیا بھی جا سکتا ہے، لیکن منی ہو جائے گی جڑی اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق ہوگی۔ اور ساڈا مسلک اہل حدیث، مسلک اہل سنت، قرآن و سنت اس بات کا نام ہے کہ اسی اس بات دے پابند ہاں جڑی بات اللہ دے نبی دی زبان وچوں نکلی ہے، رب دے قرآن دی آیتاں چوں نکلی ہے۔ اور صحابہ اکرام دا قول و فعل اگر تضاد ہو جائے تو اسی پھر بھی اللہ دے محبوب دی گل مننا گے، لیکن یقینی بات ہے صحابہ اکرام حضرت صحابہ دے نبی علیہ السلام نو ویکھیا، جناب نے رکوع کیتا، آپ نے سجدہ کیتا، آپ نے قیام کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی تے بعض صحابہ ایسے نے کہ جنہاں نے ساری زندگی جناب نو دیکھیا، آپ دی ایک ایک حرکت نوٹ کیتی ہے۔ غالباً حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نا نبی علیہ السلام کہندے نے اللہ دے نبی جی جدو میرا جی پریشان ہوندا ہے میں تانوں دیکھنا آ کے، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ دنیا کائنات دے لوگوں، دنیا اندر ایک عظیم ہستی ہے، وہ میرے صحابہ دیگے جنہاں نو سرکار دے چہرے نال پیار سی، صورت نال بھی پیار سی تے سیرت نال بھی پیار سی۔ ایک صحابی نبی پاک دی ہر گل لکھ لیا کردا سی۔ نبی علیہ السلام دے بارے کسی نے کہا کچھ جناب دیاں ساریاں گلاں نہ لکھیا کر، جدوں بعض دفعہ نبی پاک غصے اندر بھی ہوندے نے، بعض جملے نکل جاندے نے، تے نبی علیہ السلام دے سامنے ذکر انہیں کیتا کہ اللہ دے نبی جی فلاں فلاں نے انج کیا، تے آپ نے فرمایا میرے صحابی میری بات ہر لکھ لیا کر، وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحا، کہ اس زبان وچوں جیڑی بھی گل نکل دیئے، حق دی نکل دیئے، سچ دی نکل دیئے، چاہے میں غصے اندر ہواں چاہے میں نرمی اندر ہواں، کیونکہ نبی پاک دی ہر بات ہی دین ہے۔ جناب دا غصے اندر رہ کے بھی کوئی جملہ ادا کرنا اے امت واسطے میرے تواڈے واسطے نمونہ ہے۔ نبی پاک نے فرمایا ہر گل لکھ رہا کر اور ہر گل نوٹ کریا کر، تے اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ یقین جانو ایک سما اور ایک سین اور ایک تصور، ایک روحانیت ذہن دے اندر لے آ کے آپاں سوچئے تے صحیح کہ کتنا پیارا منظر ہوئے گا جدو مسجد نبی دا ممبر ہوئے گا تے کھڑا آمینہ دا لال ہوئے گا، خطبہ سنن والا جناب صدیق ہوئے گا، جناب فاروق رضی اللہ تعالی عنہما تمام صحابہ ہون گے، تے میرے پیغمبر نے جگہ جگہ تے رہنمائی کی تھی،
جتھے میرے پیغمبر نے کمی دیکھی گئے اتھے سمجھایا بھی گئے۔ اللہ نے قرآن دی ترتیب اس ترتیب نال نازل کیتی ہے، جس طرح صحابہ اکرام نو پریشانیاں دا سامنا سی اس طرح اللہ نے قرآن دی آیاتاں نازل کیتیاں۔ غزوہ بدر اٹھا لو تے او بے مثال ہے، احد اٹھاؤ تے او بے مثال ہے، خندق اٹھاؤ تے او بے مثال ہے، خیبر اٹھاؤ تے او امت محمدیہ واسطے نمونہ ہے۔ بدر والے ہون، خندق والے ہون، خیبر والے ہون، حنین والے ہون، صحابہ قربانیاں دیندے چلے نظر آتے ہیں۔ میری دعا ہے کہ میں آج خطبہ جمعہ اندر جو کچھ بیان کراں میرے سمیت سانو اللہ سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے اللہ نے قرآن دیاں جڑیاں تا نازل کیتیاں نے، جڑی آیت تے حصہ میں تلاوت کیتا ہے، فرمایا اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ کتے اللہ فرماندے نے، فرمایا کائنات دے لوگو سبغت اللہ، سونےو اللہ دے نبی دے صحابہ دا رنگ رب والا ہے۔ اللہ فرماندے نے ہدایت والے میرے نبی دے صحابہ، کامیاب میرے نبی دے صحابہ۔ آؤ تواڈے سامنے بیرے مونا دا میں واقعہ سنانا چاہنا وا۔ میرے پیغمبر کول چند کافر آ گئے، کہندے نے محمد جی صلی اللہ علیہ وسلم ساڈے قبیلے دے اندر اسی لوگ مسلمان ہونا چاہتے ہاں، تسی انج کرو نا اپنے صحابہ نو میرے ساڈے نال ٹور چھڈو، کچھ ایسے ٹورو نا جڑے مکمل کامل دین دا علم رکھن والے نے، کچھ ایسے صحابہ اکرام نو چلاؤ ساڈے نال جڑے مکمل اللہ دے دین تے عبور رکھن والے نے، ایسے صحابہ نو ساڈے نال چلاؤ نا جڑے اللہ دی کتاب دا مکمل تے کامل علم رکھن والے نے۔ اونا کافراں نے او چوندے چوندے صحابہ اٹھا لینے جنہ اتے میرے پیغمبر نے دن بھی محنتاں کیتیاں نے، رات بھی محنتاں کیتیاں نے۔ میرے پنجابی چنج کہہ لو اللہ دے پیغمبر نے اپنے لیک ترین شگرد اٹھا لینے۔ اج مجمع دے اندر میرے نبی نے نظر ماری ہے، اج صحابہ دا ٹھاٹھا مار دا سمندر نظر آندا پیا ہے۔ اے نہیں کہ میرے نبی دے صحابہ باقی نلائق سن، معاذ اللہ لائق تے سارے ہی سن، لیکن جنہاں نو قرآن پاک دے علم دے اندر زیادہ عبور سی، میرے پیغمبر نے آپ نے فرمایا لے بھی تم ہی کھڑا ہو جا، ادھروں دوسرے تسی بھی کھڑے ہو جاؤ، تم ہی کھڑا ہو جا۔ میرے نبی نے اشارہ کر کے دیندار محدث میرے پیغمبر نے اپنے صحابہ کابر اٹھا لینے، کام میرے نبی کھڑے کر دے گئے تے 10 دی تعداد ہو گئی ہے۔ میرے نبی نو کہندے نے اللہ دے نبی جی ہلے صحابہ اکرام ہور زیادہ ساڈے نال چلاؤ، 10 تھوڑی تعداد اندر نے۔ میرے پیغمبر کھڑے کر دے گئے، 15 ہو گئے، 20 ہو گئے، 30 ہو گئے، 40 ہو گئے، 50 ہو گئے۔ میرے پیغمبر علیہ السلام نو کہندے نے سونے محبوبہ ہلے بھی تھوڑی تعداد قبیلے بہت زیادہ نے، اس واسطے ہور ذرا صحابہ اکرام نو اٹھاؤ۔ میرے پیغمبر نے 70 دے قریب اپنے صحابہ دی جماعت نو کھڑے کر لیا ہے۔ میرے محبوب پیغمبر نے دعاواں دے کے انہاں نو الوداع کر دیتا ہے، جاؤ جاؤ اللہ دے دین دی تبلیغ واسطے۔ اوتھے کافر نے انہاں نو دین سمجھاؤ، انہاں نو قرآن سمجھاؤ، انہاں نو دین دا پیغام پہنچاؤ۔ روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر جدو اپنے صحابہ نو ٹورن لگے سن 70 دی تعداد دے اندر، میرے نبی دیاں خوشی نال اکھیاں ڈردیاں پیاں سن کہ اے او جان سارے اسلام نے جنہاں نے جا کے اللہ دے دین دی اشاعت کرنی ہے۔ اللہ جاندا اج بھی پوری روبے زمین دے اوتے ملک پاکستان ہو
ہوے کہ کوئی ہور ملک ہوے نا، رب دے دین دے مبلغ دن رات اللہ پاک دے دین دی تبلیغ کر رہے نے۔ اللہ جاندا دن کدھرے بیت جاندا ہے تے رات کدھرے بیت جاندی ہے۔ میں بھی مثال زندہ تواڈے سامنے کھڑا ہاں۔ اللہ جاندا ہے پورے ملک اندر اللہ دین دی تبلیغ دا موقع نصیب کر رہا ہے۔ دن کدے ہوندا ہے تے رات کتے پہ جاندی ہے۔ تھوڑا وقت ہی گزرا جڑا بندہ اپنے بچیاں دے کول گزار لیندا ہے۔ میرے پیغمبر دے صحابہ کرام پیرے مونا پینا سرداراں دے نال اللہ دے دین دی تبلیغ واسطے گئے نے۔ جدوں پہنچے نے انہاں بے ایماناں دا ذہن خراب ہویا، انہاں نے ذہن اپنا بدلیا۔ جھٹ دے اندر صحابہ کرام تے ظلم 70 دے 70 کاریاں تے نہ ظلم شروع کر دیتا ہے۔ تے نہ کافراں نے کی کیتا ہے، دھوکھے نال میرے پیغمبر کو صحابہ کرام نو بلایا، دھوکھے نال اپنے قبیلے اندر بلا کے دھوکھے نال میرے نبی دے وارو وار سارے صحابہ کرام نو انہاں نے شہید کرنا شروع کر دیتا ہے۔ ایک نو شہید کیتا ہے، پھر دوسرے نو شہید کیتا ہے، پھر تیسرے نو کیتا، حتیٰ کہ 70 دے 70 ہی قرآن دے کاری انہاں نے شہید کر دیتے نے۔ ادھر میرے نبی نو پتہ لگا میرے پیغمبر دیاں اکھیاں ڈلیاں تیرا سمانا ول، اللہ سونیا ویکھ لے میں دین دے او خادم بھیجے نے جڑے خادم دین دے او سن جنہاں نو قرآن زیادہ ہوندا سی، جنہاں نو حدیث دا زیادہ علم سی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام روئے۔ ہن میں پوچھنا چاہنا سنیو، ایتھے 5-10 بندے مر جان تے اوتے حالات عجیب ہو جاندے نے، کرفیو لگ جاندا ہے۔ اوے جس مدینے وچوں 70 لاشاں اٹھیاں ہون گیاں، 70 بہناں دے بھائی جناب شہید ہو گئے ہون گے، 70 بہناں دے جناب 70 عورتاں دے سہاگ لٹ گئے ہون گے انہاں مدینے دے جناب ہواواں تے فضاواں تے انہاں دے جناب اس ماحول تے دناں دا کی منظر ہوئے گا، اس مدینے دا کی عالم ہوئے گا جتھوں 70 کاری قبراں دے اندر اتارے گئے ہون گے۔ میرے پیغمبر علیہ السلام نے پھر رو کے انہاں واسطے انہاں صحابہ کرام دیاں قربانیاں واسطے دعاواں بھی کیتیاں نے۔ لو آج اسلام اور دین واسطے کہندے نے دین واسطے صحابہ کرام نے قربانی دیتی، اس دین واسطے حضرت سیدنا ابو ہریرہ دین واسطے مارا کھادیاں، دین واسطے سیدنا حمزہ نے اپنا جسم جناب چھلنی کرایا، اس دین واسطے سیدہ زنیرہ نے ظلم برداشت کیتے شہادت دا رتبہ پایا، اس دین واسطے بلال کٹ گیا، اس دین واسطے سیدنا صدیق نو پتھر وجے نے، اس دین واسطے سیدنا حضرت سیدنا امیر حمزہ سیدنا عبد الرحمن بن عوف اس دین واسطے ظلم کافراں دا برداشت کیتا ہے، اس دین واسطے میرے پیغمبر دے صحابہ احد اندر شہید ہوئے، بدر اندر شہید ہوئے، خندق اندر شہید ہوئے، احد اندر شہید ہوئے۔ اور بندہ اپنی جان تے نہیں نہ دے دیندا جدے نال محبت ہوئے، پھر اللہ تے محبوب پیغمبر نے دین ایسا سنایا، صحابہ نے حق سمجھیا، تن بھی قربان کیتا تے من بھی قربان کیتا۔ توجہ توجہ میرے اور تساں دے پیرو مرشد صحابہ کرام آپ دے جان سار بدر دا مارکا سا، اللہ سونیا کی بنے گا تے کنج معاملہ حل ہوئے گا۔ اللہ سونیا ربا تو ہی مدد فرما، اللہ اسلام دی تو ہی مدد فرما۔ اللہ سونیا خلت اسلام دیاں بنیاداں چکیاں جاندیاں پیاں نے تے قربانیاں دیاں لوڑاں پہ گئیاں نے۔ سونیا ربا ہلے تے ساڈے کولے نیاں تلواراں بھی موجود کوئی نہیں، ساڈے کولے نے لڑن واسطے تے تیر بھی موجود کوئی نہیں، ساڈے کول لڑن واسطے خلے نہ انتظام بھی کوئی نہیں۔ سونیا ربا تو ہی مدد فرما۔ میرے پیغمبر فرماندے نے او میرے صحابہ چلو اللہ دا نام لے کے نکلیے۔ جو پتہ لگا جدو بندہ اللہ دا نام لے کے نکلدا ہے اللہ پاک تھوڑے اندر برکت پا دیندا ہے، سبحان اللہ۔ میرے پیغمبر فرماندے نے
اے میرے صحابہ اللہ دا نام لے کے نکلیے. میرے پیغمبر بدر ول ٹرے جا رہے نے, دائیں بائیں میرے نبی دے صحابہ چلدے پے نے, تے تھوڑی جی تعداد دے اندر نے, تھوڑی جی تعداد دے اندر نے میرے محبوب پیغمبر. او سونیا اسلام دی پہلی سب تو پہلی اسلام تے کافراں دی جنگ, اوے پورے روئے زمین دے اتے کافراں نال پہلا مقابلہ تے پہلا میچ پہن لگا توحید والیاں دا. میرے پیغمبر جدوں بدر دے میدان اندر اترے نے, میرے نبی نے سارے صحابہ نو جمع کیتا. آپ فرماندے نے او میرے صحابہ آخر سانو وقت تے کچھ لگنا ہی لگنا نے, دن رات گزارنی ہی پینیاں نے, شب و روز لیلو نہار ساڈے اس بدر دے میدان دے اندر گزرنے نے. انج کرو خیمے لگا لو, خیمے لگا لو, خیمے لگا لو. میرے محبوب پیغمبر نے صلوات و سلام دے صحابہ نے خیمے نصب کر لیا. میرے پیغمبر دے یار صدیق نے بھی خیمہ لایا رضی اللہ تعالی عنہ. تے جدو رات نو خیمہ لگایا ہے تے میرے محبوب پیغمبر نے سلام دے صحابہ دے درمیان اللہ دے پیغمبر دا خیمہ لگائے. میرے نبی صحابہ دے درمیان دے اندر اپنا خیمہ لگایا ہے. جناب صدیق فرماندے نے, کہندے نے کہ میرا خیمہ نبی پاک دو چاندی جناب فاصلے تے, اللہ دے محبوب پیغمبر رات دا وقت ہے. او سونےو جناب صدیق رضی اللہ تعالی فرماندے نے میں سننا کیاں اللہ دے پیغمبر علیہ السلام دے رون دیاں آوازاں آ رہیاں. پہلے جناب صدیق کہندے نے مینوں پتہ ہی نہیں لگا کیڑا بندہ روندا پیا رب دے سامنے. تے جدوں میں غور نال سنی آواز تے میرے پیغمبر نے چہرہ آسماناں ول اٹھایا ہے, نال فرماندے نے اللہ اللہ سونیا ربا کل بدر دا مارکا پیش آن لگائی. اللہ ادھر 300 ادھر 313 نہیں تے ادھر 1000 دی تعداد ہے. اللہ ادھر ٹٹیاں تلواراں نے, اللہ ادھر ٹوٹے نے دے نے, ادھر تیر بھی صادق موجود نے. اللہ تو ہی مدد فرما. آخر میرے پیغمبر دعا کر دے رہ. جناب صدیق فرماندے نے میں سارا ہی منظر نبی پاک دا ویکھنا پیا. اوے رب نال ہم کلام ہون دا بندے نو پتہ ہونا چاہیے, ہم کلام ہون دی بندے نو جاچ ہونی چاہیے. ایتھے داڑیاں سفید ہو گئیاں تے رب دے سامنے کھڑا ہو کے تے اللہ نو منانا سانو تک اج تک نہ آیا. میرے پیغمبر روندے روندے میرے محبوب پیغمبر جذباتی انداز نال اللہ نو کہندے نے اللہ سونیا پھر ربا میں فیصلہ تیرے کول لینا چاہنا. گل سن ربا, کل بدر دے مار کے اندر جب 313 مٹھی پر تیرا نام لین والے تیری خاطر اپنی جاناں قربان کرن والے کٹ گئے. اللہ پھر یاد رکھی کل بدر دے مار کے اندر جے ابو بکر کٹ گیا صحابہ کرام چلے گئے, پھر رہندی دنیا تے تیرا کوئی نام لین والا بندہ نہیں رہنا. میرے پیغمبر نے جو کندھے تو جناب صدیق نے پکڑ لیا. فرماندے نے سونے محبوبہ بس کر دیو جڑیاں دعاواں تسی اللہ دے کولوں کر چھڑیاں نے, جس انداز نال اللہ کولوں منگ چھڑیا ہے اللہ کل بدر دے مار کے اندر ضرور فتح عطا فرمائے گا. ہائے ہائے او سونےو جبریل آیا کہندا لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ. اے میرے سونیا کتے بدر دے مار کے اندر جتھے ابو بکر لڑن واسطے آئے گا, جتھے باقی صحابہ لڑن واسطے آن گے, اوتھے بدر دے مار کے اندر جبرائیل بھی آئے گا تے میکائیل بھی آئے گا. میں 10,000 دا لشکر بدر دے میدان اندر بھیج چھڑاں گا. پھر اللہ فرماندے نے سونیا پریشان نہ ہو, ہن تے میں بھی تیرے نال ہاں. او جدے رب نال ہووے اونوں دنیا دی لوڑ تھوڑ نہیں جے رہ جاندی. تاں تے رب نے کہا اولائک علی ھدی من ربہم واولائک
ہم المفلحون۔ او سونیا جنہ قربانیاں دتیاں انہاں قربانیاں نو سامنے رکھ کے پھر اللہ فرماندے نے صحابہ کرام دا بہنا بھی نمونہ، سونا بھی نمونہ، اٹھنا بھی نمونہ صحابہ کرام دا کیوں نمونہ؟ انہاں نے نبی پاک دی نقل ماری ہے۔ او سونےو سانو نماز ملی ہے تے صحابہ دے وائے دے نال ملی ہے۔ میرے پیغمبر دے جانثار، میرے پیغمبر دے فداکار او نے جنہاں نے حدیثاں امانت دے نال میرے تیرے تک پہنچائیاں نے۔ میں اگے بھی ایک جناب موضوع بیان کیتا ہے، اس تو ہٹ کے اج میں تواڈے سامنے او گل کرنا چاہنا جنہاں دے بارے اللہ فرماندے نے علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ ایسی نماز پڑھنے ہیں نا، نبی پاک فرماندے نے اللہ اکبر، نبی پاک نے فرمایا نا ربنے تے بن لینے نے۔ نبی پاک نے کی فرمایا؟ نبی پاک نے فرمایا تے اے حدیث آئی کنجے سونے حدیثاں پہنچیاں، اہل حدیثاں کول کنج پہنچیاں، سنی بھرا حدیثاں نوں مندے نے کنج پہنچیاں، دیوبندی بھرا مندے نے کنج پہنچیاں۔ صرف میں تواڈے سامنے ان حدیثاں دا تعارف انہاں لوگاں دا کران لگا۔ او سونیا میرے محبوب پیغمبر دے صحابہ، اوے سونیا حضرت ابو سلمہ بن عبد الرحمن رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ماں جی کول پوچھیا، عائشہ رضی اللہ تعالی عنہا اما جی اے تے دسو نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وہ صحابی دی گل ہے نا، صحابی دی میرے پیغمبر دے کولوں حضرت سیدنا ابو سلمہ پوچھ دے نے اما جی اے تے دسو نا ساڈے درمیان اختلاف پہ گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ ہن جناب اللہ دے ہاں مینوں سمجھ آ گئی، نبی پاک حضرت عبد الرحمن تابعی نے صحابیہ کول پوچھ رہے نے، سیدنا حضرت ابو سلمہ رحمہ اللہ پوچھ دینے سو اما جی تے دسو نا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نبی پاک نے نماز تراویح دیاں رکعتاں 9 پڑھیاں نے، 10 پڑھیاں نے، 11 پڑھیاں نے، 12 پڑھیاں نے، 15 پڑھیاں نے، 25 پڑھیاں نے یا 30 پڑھیاں نے، 100 پڑھیاں نے یا کم پڑھیاں نے۔ تے اما جی رضی اللہ تعالی فرماندیاں نے اے بیٹا سن میں تینوں دسنا چاہنی ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھیا صحابی نے سنان والی میری تیری اماں اور صحابیات محدثہ عابدہ زاہدہ عابد باپ دی عابدہ بیٹے کو پوچھیا گیا اللہ دے پیغمبر نے تراویحاں دیاں رکعتاں تہجد دیاں رکعتاں کنیاں پڑھیاں؟ اما جی فرماندیاں نے فقالت ما کان یزید فی رمضان ولا فی غیرہا الا 11 رکعتاں، روایت صحیح البخاری اندر اے ہن گل صحابیت دے ذریعے ماں جی دے ذریعے میرے تک پہنچی ہے۔ ایک تابعی نے سوال کیتا ہے تے ساڈا بھی مسئلہ جہل ہو گیا کہ نہ ہو گیا، امت دے درمیان اے ہوئی بڑا اختلاف ہے نا۔ او کہندے نے اہل حدیث کہندے نے جناب 8 پڑھو 10 پڑھو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں اے تے پتہ صحیح طریقے نال خالص لگنا چاہیے کنیاں پڑھیاں نے۔ بعض بڑا پرابیر کہندے نے جناب 8 پڑھو، بعض کہندے نے 20 پڑھو، اختلاف پیا کہ نہ پیا۔ اس اختلاف دا حل صحابیہ نبی پاک دی زوجہ محترمہ دی زبان نے حل کیتا ہے۔ اما جی فرماندیاں نے پوچھن والیا یزید فی رمضان ولا فی غیرہا الا 11 رکعتاں، نبی پاک نے رمضان تے غیر رمضان دے اندر 11 رکعتاں پڑھیاں نے۔ نبی پاک نے رمضان تے غیر رمضان اندر ہائے ہائے تو میں تانوں ایک علامہ نہیں دے رہا، اے ممبر امانت ہے، یہ مصلا بھی امانت ہے۔ ایتھے وہابی مولوی دی گل نہیں چلے گی، دیوبندی دی نہیں چلے گی، بریلوی دی نہیں چلے گی، ایتھے گل چلے گی اطیع اللہ و اطیع الرسول والی چلے گی۔ میں تے ہر جمعے میرا اے ہوئی ہوندا ہے ذہن کہ میں جے اتنی تیاری کر کے سونے ہونا تے کم از کم سمجھ بھی تے آوے نا۔ سونے آج امت مر گئی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں چھڈ کے اختلاف پہ گیا، اختلاف حدیث تو حل ہویا ہے
تے کیتا حدیث دے ذریعے کنے میں صحابیہ نے اور نبی دی بیوی نے. سبحان اللہ. ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بھرا کہندے نے او ویکھو جی خانہ کعبہ وچ 20 ہوندیاں نے. میں سال پہلے کوئی مسئلہ میرے دوست نے کیا مینوں چھیڑیا, میں کہنا مینوں چھیڑیا نہ کرو, جدوں میں چھڑ جانا تو پھر آپے سن لیا کرو. پھر مینوں بھرا نے انہاں فون کیتا, لو جی آ دسو دسو. میں اللہ دے بندے اگے دسے تے ہے, میں ہن کی دساں تینوں. بعض بھرا ٹیلی فون کر کر کے ہن بندے نے کوئی اپنا بھی ذہن لیا ہوندا ہے, وہ میرا بھرا کوئی اتنے وچ بیٹھا, اللہ انہوں صحت والی زندگی دے آمین کہہ دے. پھر میں جدوں آ بیان کرنا تو پھر بھرا بعد ناراض ہوندے نے. تے ناراض تو ہونا ہی نہیں چاہیے, کیونکہ قرآن دی گل ہے, حدیث دی گل ہے. حاجی عبد القیوم صاحب کاکڑ صاحب دی سمیع اللہ صاحب گل نہیں, گل کی دی ہے رب دے قرآن دی ہے, میرے نبی دے فرمان دی ہے. ہن کعبے شریف دی گل سن لو. کعبے شریف دعا کرو اللہ مکہ مدینہ دیاں حاضریاں بھی نصیب فرمائے. او کعبہ شریف دے اندر کیونکہ تعداد زیادہ ہوندی ہے, ایک امام 10 پڑھ کے چلا جاندا ہے, پچھلے والے جنہاں نے 10 پڑھ لیاں ہوندیاں نے بھی بعض اکثر چلے جاندے نے, دوسریاں 10 پڑھان واسطے آ جاندا ہے. لیکن گل سنو, دنیا دا کوئی امام دلیل نہیں, ساڈے نزدیک دلیل میرے محمد دی زبان ہے صلی اللہ علیہ وسلم. او سونےو گل سنو, ان دے اندر صرف اے ہی ظاہر ہویا اطیع اللہ و اطیع رسول, اور جناب اگے نبی پاک علیہ السلام دے جان سارا, اور سیدنا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ, اور معتد صحابہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. میرے پیغمبر نے بعض صحابہ نو محدث آکھیا, محدث, اور میرے محبوب علیہ السلام فرماندے نے او میرے صحابہ گل سنو, حدیث دے 4-5 جڑے محدث میں نام لے کے جانا پیا, تہذیب و تہذیب دی حدیث ہے. السابقون سابقون الاولون نے انہاں کو دین سکھو, انہاں نو بہتا پتا جے قرآن دا, انہاں نے بہتی میری بیٹھک کیتی ہے. السابقون تسی پوچھو کہ مولانا سابقون الاولون کون نے؟ 4 صحابہ نے سابقون الاولون دے اندر روایت تہذیب دیے, میرے پیغمبر نے نام لے آئے, حضرت عمر دے پتر دا نام پہلا لے آئے, عبداللہ بن عمر سابقون الاولون. حدیث دے 4 محدث, اور دوسرا نام میرے پیغمبر نے عبداللہ بن عباس دا لیا ہے, یعنی اپنے چاچے دے بیٹے دا لیا ہے. آپ فرماندے نے اے وی دین زیادہ جانن والا ہے, اے دے کولوں دین سکھو, عبداللہ بن عمر کولوں دین سکھو. اور تیسرے نمبر تے میرے نبی نے چھوٹے جے قد والے اپنے جناب صحابی عبداللہ بن مسعود دا نام لیا ہے رضی اللہ. آپ فرماندے نے میرے صحابہ دین سکھنا جے عبداللہ بن مسعود دے کولوں سکھ لو, دین سکھنا جے عبداللہ بن عمر دے کولوں سکھ لو, دین سکھنا جے عبداللہ بن عباس کولوں سکھ لو, دین سکھنا جے. چوتھے نمبر تے عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دے کولوں سکھ لو. میرے سونےو تے عبداللہ بن عمر بن عاص او صحابی رسول جن نے میرے پیغمبر کولوں 700 حدیثاں نقل کیتیاں نے. 700 حدیثاں دے راوی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ, اور میرے پیغمبر نے نام لیا, فرمایا انس کولوں بھی دین سکھ لو, انس کولوں, انس نو بھی دین دے تے عبور ہے. اور سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ, اوے میرے سونےو کون انس ہے جن نے 10 سال میرے نبی دی خدمت کیتی ہے, 10 سال میرے پیغمبر نو وضو کراندا رہیا ہے. او انس جن نے 10 سال میرے پیغمبر علیہ السلام دی خادمی دے اندر گزارے نے, اور میرے پیغمبر فرماندے نے اے دے کولوں دین سکھو. انس بھی محدث ہے. کون انس ہے؟ میرے محبوب پیغمبر دا او صحابی ہے جن نے میرے پیغمبر کولوں 2286 حدیثاں نقل کیتیاں نے. 2286 حدیثاں دے راوی سیدنا انس ہے. اولئک علی ھدی من ربہم, سبحان اللہ, اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون.
سبحان اللہ. میرے نبی نے مجلس اندر کیا او میرے جان سارو جے تانوں کوئی بھی نہ ملے تے میرے ابو ہریرہ کو سکھ لیا کرو. ابو ہریرہ کون ہے رضی اللہ تعالیٰ عنہ؟ نام کی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ. صحیح مسلم دی حدیث ہے تو جو میرے بل تے جناب حضرت ابو ہریرہ دا اسلامی نام کی سی؟ کی نام سی؟ گانیاں دا پتہ ہے ساڈے جواناں نوں، ڈرامیاں دا پتہ ہے، فلماں دا پتہ ہے. سیدنا ابو ہریرہ تے صحابہ کرام دے کئیاں دے اصل ناواں دا پتہ کوئی نہیں. کیوں نہیں پتہ؟ ہندوؤں نو پوچھ لو انہاں دا نکے بت دا کی نام ہے، وڈے بت دا کی نام ہے، درمیانے بت دا کی نام، فلاں کی او سارے دے نام یاد نے. فلماں دیاں قطاراں لگیاں نے تے درجناں فلماں دے نام تے ساڈے بابیاں نوں وی یاد نے. اللہ معاف کرے میں بابیاں دی توہین نہیں کردا. بابا جی دسن جے سن 86 دے وچ آ فلم تے سن 80 چ آ تے جدوں پاکستان بنیا آ تے آ کنجر سن وچ تے آ کنجریاں سن آ یاد ہے. او سونیا صحابہ کرام دے نام کنے یاد کرنے نے؟ بولو کنا کرنے نے؟ قرآن حدیث نو کنے مننا ہے؟ او میرے سونے ساڈی قرآن نال بھی بے وفائی ہے، حدیث نال بھی بے وفائی ہے. اے او لوگ نے او جڑے پوری دنیا تے جنتی سن. میرے پیغمبر نے نام لے لے کے آکھیا سی ابو بکر فی الجنہ، عمر عثمان فی الجنہ، علی فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ. ہاں میرے پیغمبر نے، میرے نبی نے عشرہ مبشرہ دا نام لیا ابو بکر جنتی. او جڑے جنتی سن انہاں دا ساڈے کول کوئی مواد ہی کوئی نہیں. جڑے ساڈے واسطے پریکٹیکل نمونہ انہاں دا مواد کوئی نہیں. تے جنہاں نے جڑے جہنم دے گڑے تے سانو پہنچا رہے انہاں اداکاراں دے نام بھی یاد، نسب بھی یاد، اگا پیچھا بھی یاد. دس پھر دین نال بے وفائی نہیں تے ہور کی کہواں میں. تے میرے سونے اگلے دن مینوں پتہ لگا ہے کہ ساڈے مسلماناں نوں قرآن پاک تے ایتاں تے کتے رہ گئیاں تے گل بعد ہی کراں گے نا. ساڈے مسلماناں نوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے کچھ ایسے حالات نے جڑے سارے صحابہ کرام اور سارے جناب صحابہ تو بعد مومناں نوں یاد ہونے چاہیے نے. تے بعض بندیاں نوں نبی پاک دیاں بیویاں دا پتہ کوئی نہیں، اپنیاں ماواں دے ناواں دا پتہ کوئی نہیں. اور جنہاں پتراں نوں ماواں دے نام دا پتہ نہیں وہ پھر کادے پتر نے؟ ہائے ہائے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. سبحان اللہ. میرے نبی دیاں بیویاں قرآن کہندا ہے مومنہ دیاں ماواں نے. سیدہ حفصہ بھی مومنہ دی ماں ہے، جویریہ بھی مومنہ دی ماں ہے، ماریہ قبطیہ بھی مومنہ دی ماں ہے، عائشہ صدیقہ بھی مومنہ دی ماں ہے. اللہ فرماندے نے جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں ڈبل اجر لے گئیاں. بیویاں بھی نے تے صحابی رسول بھی نے، بیویاں نہیں نے تے استادنیاں بھی نے، بیویاں بھی نے تے ماواں امت دیاں بھی نے. ہائے ہائے. اور میں تانوں سامنے رکھ کے اگر اللہ دے پیغمبر دے صحابہ دا تذکرہ کرن لگا تو جو میرے ول ابو ہریرہ کولوں میرے نبی فرماندے نے دین سکھیا کرو. اوے ابو ہریرہ کولوں دین سکھیا کرو. ابو ہریرہ کون نے؟ میرے محبوب پیغمبر کو آئے. سونے حافظہ بڑا کمزور ہو گیا ہے تے کی کراں؟ میرے محبوب پیغمبر نے ابو ہریرہ واسطے ہاتھ چک لینے. سبحان اللہ. میرے نبی فرماندے نے اللہ اللہ میرے ابو ہریرہ دے حافظے نو مضبوط کر دے. اللہ دے کولوں دین دا کم لے. اللہ ابو ہریرہ روایت صحیح البخاری اندر. اور میرے محبوب پیغمبر نے دعا کیتی ہے، پھر چادر میرے پیغمبر علیہ السلام نے بچا دیتی ہے. اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے اس چادر نو پکڑیا تے ابو ہریرہ دے سینے نال لا دیتا ہے تے دعا کر دیتی ہے. پھر حال کی ہویا؟ پھر منظر ویکھیا پوری امت نے. سیدنا ابو ہریرہ روایت صحیح البخاری اندر او جدے بارے ماں ہاتھ چک لوے اللہ بھاگ لا دیندا ہے، پتر دے بارے باپ ہاتھ چک لوے اللہ بھاگ لا دیندا ہے.
تے جس بندے دے بارے نبی ہاتھ چک لوے، جس دے بارے آمنہ دا لال ہاتھ چک لوے، جدے بارے نگر بطحا ہاتھ چک لوے، جدے بارے شمس الضحیٰ ہاتھ چک لوے، میرے محبوب نے دعا کیتی تے پھر اللہ نے ایسا حافظہ مضبوط کیتا ہے۔ سب تو زیادہ حدیثاں ابو ہریرہ نے روایت میرے پیغمبر تو کیتیاں نے، اور توجہ سونےو، کون؟ ابو ہریرہ جنہاں نے 5000 توجہ 5374 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے، سبحان اللہ۔ 5374 حدیثاں دے راوی بنے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ تے سونےو جتھے صحابہ دفن نے، اللہ پاک کو مٹی ویکھنی بھی نصیب فرمائے۔ مٹی مکے دیے، مٹی مدینے دیے، ہائے ہائے او کی دساں مدینے دا کی سونا، کر کر سونا، جی جی سونا، او دل کھچ دیاں وانگ محبتاں دے، پیڈاں بکریاں گاواں مدینے دیاں، سبحان اللہ۔ میرے نبی نے فرمایا قیامت آئے گی تے قیامت والے دن ساریاں نالوں پہلا مدینے وچوں میں قبر وچوں نکلاں گا، سبحان اللہ۔ میرے نال ابو بکر دفن او نکلن گے، عمر نکلن گے، پھر سارے اسی جناب بقی قبرستان والیاں دا انتظار کران گے۔ اور بقی قبرستان کیڑا قبرستان ہے؟ جس بقی قبرستان دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں دفن نے، جس بقی قبرستان دے اندر میرے پیغمبر دے بیٹے دفن نے، جس بقی قبرستان دے اندر میرے نبی دے صحابہ دفن نے، جس بقی قبرستان دے اندر سینکڑیاں دی تعداد دے اندر صحابہ کرام دفن نے، اور جس بقی قبرستان دے اندر میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دفن ہے، جس بقی قبرستان دے اندر میرے محبوب پیغمبر دے صحابہ کرام دفن نے۔ اوے سونو میری گل سنیا جے، میری گل نوٹ کریا جے، جدو قیامت آئے گی، جدو بقی قبرستان دے وچوں میرے نبی دے صحابہ نکلن گے، اوے سونیا اوتھوں بقی قبرستان وچوں صحابہ نال پیار کرن والا علامہ احسان بھی نکلے گا، سبحان اللہ۔ اور سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی بقی قبرستان اندر دفن۔ تو جو میرے وال سیدنا ابو ہریرہ تے میرے پیغمبر فرمانے عبداللہ بن عمر کولوں بھی دین سکھیا کرو، عبداللہ بن عمر رضی اللہ تعالی کو دین سکھیا کرو، کیونکہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار عمر دا پتر رضی اللہ تعالی تے عمر کون ہے جنوں ویکھ کے شیطان بھی نس جاندا ہے۔ میرے محبوب پیغمبر چھوٹی جی عمر ہے، چھوٹی جی تے چھوٹی جی عمر دے اندر حضرت عبداللہ بن عمر نے اسلام قبول کیتا ہے، اور سیدنا حضرت عمر فاروق اپنے والد محترم کو بھی تربیت لئی ہے۔ اور سونےو چھوٹی عمر دے اندر عبداللہ بن عمر دا وقت بھی میرے نبی محمد دے نال گزرے صلی اللہ علیہ وسلم۔ چھوٹا جہا جناب بچہ ہے، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرے اور آپ صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں دی بنائی دیتے پئی ہے، سبحان اللہ۔ پھر اللہ پاک نے عبداللہ بن عمر نو رضی اللہ تعالیٰ نو بنایا، جنتی بنایا، سبحان اللہ۔ پھر عبداللہ بن عمر نے میرے محبوب پیغمبر دیاں 2630 حدیثاں نقل کیتیاں نے۔ جوان ہوئے نے اللہ نے دین دا علم عطا کیتا ہے، جوان ہوئے نے اللہ نے قرآن حدیث دا علم عطا فرمایا۔ اور سونےو توجہ میرے ور رکھے آجے، میرے محبوب پیغمبر نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ دعا کرو اللہ یزدانی دی قبر منور فرمائے۔ ہائے ہائے، یزدانی صاحب کہنا
اور جدے شگیرد نے پیارے نے او استاد کنا پیارا ہوئے گا سبحان تے کی کہنا میں تنوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں حبیب خدا تو حبیب خدا تو میں خدائی وار دیواں مدینے دے چن تو میں چن میں اولاد پیڑا میں اولاد پیڑا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں حبیب خدا تو خدائی وار دیواں مدینے دے چن تو میں چن وار دے حبیب خدا تو میں خدائی وار دیواں اوے او دی جُتی اتوں میں پگوار دیواں تے کی کہنا یتیمن حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ لاکھوں سلام توجہ رکھنا میرے محبوب پیغمبر دے صحابہ ہدایت والے اور سونیو میرے محبوب پیغمبر نے سلام آقا آخری حج کرن واسطے مکہ المکرمہ دے اندر پہنچے نے میرے نبی دا صدیق بھی ہے عمر بھی ہے میرے محبوب پیغمبر دے صحابہ دا دکھ تواڈے سامنے رکھن لگا میرے نبی نے اعلان کر دیتا ہے او میرے صحابہ گل سنو اللہ نے ایک بندے نو دنیا دے اندر اختیار دیتا ہے چاہے دنیا تے رہے یا رب کول جانا انہوں پسند ہے تے چلا جائے لیکن اس بندے نے دنیا نو پسند نہیں کیتا انہیں رب کو جانا پسند کر لیا ہے حضرت صدیق دا صحابہ وچوں اول نمبر ہے صدیق دا رضی اللہ تعالی رون لگ پے اور میرے محبوب پیغمبر فرماندے نے او میرے صحابہ اج چنگی طرح میرے کو مسئلے سمجھ لو نا اج چنگی طرح میرے کو دین سمجھ لو او میرے صحابہ اگر مینوں نہ پاؤ تے چند صحابہ دا میں تواڈے سامنے نام نہیں دا پیواں اگر میں نہ ہوواں ابو بکر کو دین سکھ لیا جائے اگر میں نہ ہوواں عبداللہ بن عمر کو دین سکھ لیا جائے شاید آئندہ حج میں تواڈے نال نہ کر سکاں جناب صدیق رضی اللہ تعالی رون لگ پے جناب سیدنا ابو بکر نو حضرت عمر فاروق نے کہا یا ابو بکر جی کی پہ کر دے جے اللہ دے محبوب پیغمبر نے کسے بندے دی گل کیتی ہے تسی رون لگ پے جے اور میرے محبوب پیغمبر نے قرآن پاک دی آیت تلاوت کیتی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اللہ پاک نے اج دین مکمل کر دیتا ہے سارے صحابہ خوش نے اج صحابہ کرام دے نبی اتے دین پورا ہو گیا ہے جناب فاروق اعظم بھی خوش نے تمام صحابہ دا مجمع خوشی دی لہر نال جناب معطر ہو گیا ہے جناب صدیق کلے ہی روئی جا رہے نے تے جناب صدیق نو حضرت عمر پوچھتے نے کیوں روندے پے جے آخے جس نبی اتے او دا دین پورا ہو گیا ہے تے پہلیاں امتاں اٹھا کے ویکھ لو جدو اللہ نے کسے نبی اتے دین پورا کیتا ہے اللہ نے پھر نبی نو بھی اپنے کول بلا لیا ہے تے میں تاں رونا پیا واں اج نبی پاک صلی اللہ علیہ وسلم الہامی گلاں پہ کردے نے اج اللہ دے محبوب پیغمبر اللہ والوں ڈائریکٹ گلاں زبان تو نکلدیاں پیاں نے جی سمجھو جویں نبی پاک تے وہی ڈائریکٹ ہوندی پئی ہے میرے محبوب پیغمبر دے صحابہ تے سختہ تاری ہو گیا ہے ہاں ہاں صدیق تو تے گل صحیح پیا کرنا میں اللہ ہن دین پورا ہو گیا تے ہن اللہ دے نبی بھی دنیا تو جان دا وقت قریب قریب آ گیا ہے میرے نبی نے پشین گوئیاں دے دتیاں نے اللہ دے محبوب پیغمبر دے سارے نال پہلا صحابہ کرام میرے نبی دے صحابہ پریشان ہوئے اور اللہ دے محبوب پیغمبر نے کہا سلام پھر آواز ماری ہے میرے نبی نے آواز مار کے حج دے میدان دے اندر کہ آؤ صحابہ مینوں اے تے دسو نا میں تواڈے تک دین ایمانداری نال پہنچایا کہ نہیں پہنچایا مینوں اے دسو سارے میں
तुहाडे तक अल्लाह दीयां गल्लां ईमानदारी नाल पहुंचाईयां ने कि नहीं पहुंचाईयां, मैं रब दा कुरान ईमानदारी नाल तुहाडे तक पहुंचाया कि नहीं पहुंचाया। ते मेरे नबी दे सहाबा यक जुबान हो के कहंदे ने सोने महबूब पैगंबर जी जेड़ियां अल्लाह ने तुहाडियां ड्यूटियां लाइयां सन अल्लाह ताला वल्लों जेड़ियां सन तुसी मुकम्मल कर चुके हो। ते मेरे पैगंबर ने उंगली दा इशारा कीता, तोजो रवायत बुखारी अंदर सहाबा नू इशारा कीता, फिर रब नू आसमानां वाल इशारा कीता। चेहरा आसमानां वाल करदे ने अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद, अल्लाह तू भी गवाह हो जा, तेरे बंदे भी गवाही दे रहे। तेरे नबी मुहम्मद ने अपनी ड्यूटियां पूरियां अदा कर दियां। मेरे नबी ने वसीयतां कीतियां, मैं ना होवां अब्दुल्ला बिन उमर कोल आ जाओ, मैं ना होवां अब्दुल्ला, ते जे मैं ना होवां ते अपनी मां ऐशा दे कोल भी आ जाओ। मां ऐशा सिद्दीका मुहद्दिसा आबिदा जाहिदा गुजरियां ने मेरे नबी दी औरत हो के, नबी दी बीवी हो के, मेरे पैगंबर दी सहाबिया हो के ते पूरी उम्मत दी कमान संभाल लईए। मां ऐशा रजी अल्लाह ताला अनहा, रजी अल्लाह करोड़ वार रजी अल्लाह ताला अनहा। मां जी ते तुमत वाला ते वाकया तुसी सुनिया, मैं इशारा दे के गल अगे चलावां, किसे मुकाम ते पहुंचावां। पहला कुरान दी आयत मैं तुहानू तिलावत कर लिया, उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफलिहून। ए होई लोग कामयाब ने सहाबा इकराम जिन्हां ने अपनी अखां नाल मेरे नबी नू तकिया। मां जी रजी अल्लाह, मेरे नबी कुरा पांदे हुंदे सन, कुरा पांदे सन सफर ते जाण वास्ते। एक औरत दा इंतखाब कर दे, अपनी एक बीवी दा इंतखाब कर दे, कुरा पाया। मां जी आयशा सिद्दीका दा कुरा निकल आया। मेरे महबूब पैगंबर अलैहि सलाम आयशा सिद्दीका पूरी कायनात दी रूहानी अम्मा अपनी सौजा मोहतरमा नू नाल लिया, कुरा पाया। फिर बात ते इन्नी तवील है, खुतबे दा जुम्मे दा टाइम जनाब चंद मिनट रह गया है, ते मैं तुहानू की सुनाना चाहना, तुसी मेरे को की सुनोगे। मैं तुहानू इशारा देना चाहना, मां जी आयशा रजी अल्लाह ते बाद भरा मां जी ते जनाब इख्तलाफ करते ने, ते मां जी दे बारे बकवास पे करते ने, और कलमा पढ़ के मां जी दे बारे भौंकदे पे ने। वो जुबाना गुद्दी चू कट नहीं जान गियां, जेड़ी मां आयशा दे बारे बोलेगी जुबान खिंच ली जाएगी, जेड़ी मां दे बारे बोलेगी मां जी रजी अल्लाह ताला अनहा। हाय तुम ते ना जालिमां ने किंज दी लाई है। मेरे नबी दा सहाबी है, मेरे पैगंबर अलैहि सलाम इंज डोली सहाबा ने चुकी रस्ते अंदर मां जी दी रख दी, ते मां जी कज़ाए आजत वास्ते चलियां गईयां। बाप दे अंदर आईयां ने, काफिला भी जा चुके है, बाप दे अंदर आईयां ने, सहाबा इकराम भी जा चुके ने, बाप दे अंदर आईयां ने, कोई ना बंदा है ना बंदे दी जात है। हाय हाय, ते मेरे महबूब अलैहि सलातो सलाम दा एक सहाबी है जिदी पिछू अल्लाह दे नबी ने ड्यूटी लाई है। मेरे महबूब पैगंबर दा जान इसारे काफले वालियां दा कोई समान रह जाए ते चुक के पिछों लैके आ जाता है, ते मेरे महबूब पैगंबर दा सहाबी है। मां जी फरमांदियां ने जदों मैं देखा हुण काफला ते अगे जा चुके है, हुण अल्लाह ही सबब लाएगा। मां जी फरमांदियां ने मैं एक जगह ते टेक ला के आराम पे करनियां, हले जनाब पर्दे दी हालत तो पहला सहाबी ने मेरे चेहरे नू देखिया, गर्दे दी हुरमत तो पहला उस सहाबी ने मेरे चेहरे नू देखिया सी। बाद दे अंदर पर्दे दी आयतां नाज़िल होईयां। अम्मा फरमांदियां ने मैं ओ चौंक के उठ पईयां, सहाबी पढ़दा पिया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ए ते मां जी आयशा ने ते इत्थे किस तरीके दे नाल ते बाप दे अंदर उन्हां पहुंचाया। मां जी नू सवारी ते सवार कीता है, ले जाके काफले दे नाल शामिल कर दिता है। हुण जनाब मदीने अंदर इन्हां बेईमानां नू मुनाफिकां नू टाइम मिल गया मां जी आयशा दी इज्जत रोलण दा। इन्हां काफरां बेईमानां दियां जुबानां खुल गईयां ने, लेकिन याद रखो ओए जिदी इज्जत रब बुलंद कर दवे ओनू कोई जलील नहीं दे कर सकदा। ओ जिदा मर्तबा रब बुलंद कर दवे ओनू कोई जलील ते खार नहीं दे कर सकदा। जिन्नू रब इज्जत दे दवे पूरा मुल्क भी जमा हो जावे ते ओदी इज्जत गवा नहीं सकदा। अम्मा जी दे बारे बकवास ना शुरू कर दी है। मुनाफिक कहंदे, मुनाफिकां ने ओ जुमले मां जी दे बारे बोले ने जेड़े मैं एक रूहानी बेटा होण दे नाते रब दी कसम नहीं बोल सकदा। मेरे पैगंबर मस्जिद अंदर आए, मेरे पैगंबर
पैगंबर भी रो रहे ने ते रो रो के मेरे नबी दियां अखां लाल सुरख हो गईयां। मेरे नबी आंदे ने चुप करके नमाज पढ़ाते ने ते घरे टुर जाते ने। मेरे नबी पाक अलैहिस्सलाम फिर मस्जिद वाल आंदे ने। आयशा सिद्दीका दे नाल मेरे पैगंबर ने गलबात भी करनी छड़ दी है। नाल फरमाते ने एक दिन अल्लाह दे पैगंबर अम्मा आयशा अपनी सौजा मोहतरमा उम्मत दी मां नूं फरमाते ने आयशा जे कोई गलती हो गई आ ते मैनू दस देना, मैं अल्लाह को माफी मंग लवांगा। अगर कोई कमी हो गई आ ते मैनू दस दे, मैं अल्लाह को माफी मंग लवांगा। ओए नबी नू गैब जानन वाले हो, ओ कहंदे हो नबी नू गैब दियां खबरां दे, ते मेरे नबी नू क्यों पता नहीं चल सकिया कि आयशा मेरी बीवी दा दामन पा के मेरे पैगंबर ते अम्मा फरमादियां ने सोहणिया महबूबा सारा जहान गल करदा पर तुसी ते ना करदे। अल्लाह दे नबी जी दिल टुट गया, तुसी ये गल कीती है। फरमाया आयशा मैं मजबूर हो के गल कीती है। मां जी फरमादियां ने अल्लाह दे नबी जी हुण मैं की कवां ते की करा, मैं ते हुण बाबे यकूब वाली गल करांगी। फसाबरुन जमील, फसाबरुन जमील, मैं सबर करांगी, मैं इनकार करा ते फिर भी की करा, मैं इकरार करा ते की करा। मेरे पैगंबर शिद्दत गम दे अंदर फरमाते ने आयशा तू अपने वालदैन दे घर जा सकदी है। मेरे महबूब पैगंबर ने आयशा नू मां बाप दे घर टोरिया। लम्हे दिन गुजर गए। मेरे पैगंबर अज मस्जिद नबी अंदर मजमा लाए खड़े ने, सारे सहाबा जमा ने। मेरे महबूब ने सहाबा दे दरमियान एक जुमला बोलिया, ओ मेरे सहाबा दसो मुनाफिकां ने ते मेरे घर तक नू भी नहीं छड्डिया, बाज नहीं आए। तुहानू पता है कि मैं किन्ना परेशान हाँ। बाज सहाबा मेरे नबी फरमांदे ने दसो मशवरा दिओ मैनू की करना चाहिए। ते बाज सहाबा ने कोई गल कीती है ते बाज कहंदे बाज बंदे उठे सोहणिया महबूबा इन्ना परेशान हो तुसी आयशा नू तलाक दे दो, अल्लाह तुहानू होर बीवियां ता कर देवेगा। इधरों मेरे पैगंबर दी नजर चलदी चलदी प्यारे सैयदना उमर फारूक ते पहुंच गई है। मेरे नबी फरमांदे ने ओए उमर यार तू ही उठ पै, तू बोलना, तेरी बोली ते रब दा कुरान आ जांदा है। उमर यार उठ ना बोल, तेरा नबी किन्ना परेशान है। सैयदना उमर फारूक उठे ते कहंदे ने सोहणिया मैं बहुतियां गल्लां ते नहीं करदा, मैनू सिर्फ एक गल दा जवाब चाहिदा है। सोहणियो मैनू ए दसो ना तुसी अम्मा आयशा सिद्दीका नाल साडी मां नाल निकाह अपनी मर्जी नाल कीता है कि अल्लाह दी मर्जी दे नाल कीता है? ते नबी पाक फरमांदे ने उमर यार तेनू ते पता मैं ते कदी अपनी मर्जी दे नाल बोलिया ही कोई नहीं। मेरे महबूब पैगंबर दी इन्नी गल करन दी देर सी कि उमर ने तलवार म्यान विचों बाहर कढ लई है। फरमांदे ने ओए खबरदार सोहणे महबूबा आज तो बाद जेड़ी जुबान मां जी आयशा सिद्दीका दे बारे बोलेगी उस दी जुबान उमर दी तलवार कट के सुट देवेगी, जेड़ी गर्दन उठेगी उमर तलवार मार के कट देवेगा। मेरे पैगंबर ने चेहरा आसमाना वल कीता। आप फरमाते ने ओए उमर अल्लाह तेरा भला करे, तू ते मेरा अद्धा गामी दूर कर देता है। उमर अल्लाह तेरा भला करे, तू ते अद्धा गामी मेरा दूर कर दिता है। मेरे नबी उठे ते उठ के अपने ससुराल दे घर चले जाते ने। जनाबे सिद्दीक दे दरवाजे ते पहुंचे ने, दरवाजा खड़काया, मेरे पैगंबर अंदर दाखिल होए ने। मेरे पाक पैगंबर की वेखदे ने इधर अम्मा जी आयशा हैरान परेशान रो रही ने, इधर आयशा दी अम्मा मोहतरमा मेरे नबी दी सास मोहतरमा भी रो रही ने। घर दे अंदर अजीब समा दुख दा जनाब कहने। मेरे पैगंबर फिर फरमाते ने आयशा आयशा मैनू दस सच्ची दस, मैनू सच्ची दस कोई कमी हो गई आ ते मैं अल्लाह को माफी मंग लवांगा। अम्मा जी फरमांदियां ने फिर मैं ओही गल कीती अल्लाह दे नबी जी मैं बोला ते की बोला। इधरों अल्लाह दे पैगंबर मुहम्मदुर
رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیکھو رب دی عظمت تو میں قربان جاواں ہائے ہائے میرے پیغمبر اپنے سسرال دے گھر تشریف فرمانے اماں جی فرماندیاں نے گلاں اللہ دے پیغمبر خلے کر دے پینے اللہ دے نبی دے چہرے تے پیشانی تے پسینہ آیا تے پسینہ آیا چوچھ لمحیاں بعد میرے پیغمبر کیونکہ پسینہ آنا میرے نبی دے چہرے تے وہی دی علامت ہویا کردا سی میرے پیغمبر کچھ لمحیاں تو بعد نالے پسینہ پیشاف کر دینے تے نال فرماندے نے نی عائشہ تینوں مبارکہ ہون نی عائشہ تینوں مبارکہ ہون عائشہ تینوں مبارکہ ہون عائشہ تیری حرمت دے اندر اللہ نے سورہ نور دیاں 18 آیتاں نازل کر دیتا وے اماں فرماندیاں میں رون لگ پئی میں سوچیا بھی نہیں سی میں نمانی عائشہ دی عظمت اندر قرآن آوے گا اماں فرماندیاں میں سوچیا بھی نہیں سی میں تے سوچیا بھی نہیں سی میری عظمت دے اندر رب قرآن نازل کرے گا مینوں تے ذہن اندر اے سی اللہ جبریل نو کل کے تے میری پاک دامنی بیان کر دے گا میری ماں کہندی ہے عائشہ اٹھ نہ اپنے نبی دا شکریہ ادا کر ہائے ہائے تے فرماندیاں نے میں اس اپنے رب دا کیوں شکریہ ادا نہ کراں جن نے میری عظمت تے صفائی اندر قرآن دیاں تا نازل کیتیاں نے تے جناب عمر نے کہا سی ھذا بہتان عظیم سبحان اللہ اے بہتان عظیم ہے میرا بھرا رانا عمران بھی آیا ڈیرے بوڑیاں والے تو شوہبریو میرا بھرا رب نواز بھی آیا شوہبریو ھذا بہتان عظیم ھذا بہتان عظیم تے اللہ پاک نے اوہی عمر دی زبان دے جملے چک کے قرآن اندر شامل کیتے ادھر ھذا بہتان عظیم عمر مسجد نبی اندر کہہ رہے ہیں ادھر رب عرشاں تے کہہ رہے ہیں ھذا بہتان عظیم ادھر مسجد نبی اندر عمر کہہ رہے ہیں ھذا بہتان عظیم ہائے ہائے پھر میں ماں جی دے بارے آخری تعارفی 1-2 منٹ اندر گلاں کراں گل ختم کر دیاں جمعے دا وقت اتے ہو گیا تو جو میرے اور تساں دے پیر و مرشد محمد صلی اللہ علیہ وسلم دی اے او زوجہ محترمہ اے او ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جنہاں نے 2210 حدیثاں میرے نبی تو نقل کیتیاں نے اور 57 ہجری اندر وفات پائی ہے مدینہ منورہ دے بقیع قبرستان اندر دفن ہوئیاں نے اللہ فرماندے نے اولائکا علی ھدی من ربہم واولائکا ھم المفلحون اے او نبی دے صحابہ نے اور نبی دی عظیم زوجہ محترمہ تواڈی میری ماں جنہاں نو عرشاں تو جبریل سلام کرن واسطے آندا رہیا اللہ کرے اج دی امت مسلمان نو سمجھ آ جائے صحابہ دیاں قربانیاں اور ماں جی عائشہ صدیقہ دی عظمت نو سمجھ جان میری دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین